ملک بلخ دا تاجدار اثر دی نماز دا ویلا تے نوکرانی بستر بچھا رہی بادشاہ وقت دا اس طرح کر کے جب بستر تے ہاتھ پھیریا تے محملی بستر بادشاہ دا نرم تے گداز بستر نوکرانی نو خیال آیا کہ پتہ نہیں اس نرم تے گداز بستر تے سو کے بادشاہ نو کیویں دی نیند آندی ہوئے گی تے 2 گھڑیاں لیٹ کے نہ دیکھا کوئی نہیں دیکھ رہا اور سارے دن دی تھکی ماندی نوکرانی جدو بادشاہ دے نرم تے گداز بستر تے لیٹی تو انہوں نیند آ گئی اکھ لگ گئی تھوڑی دیر دے بعد ابراہیم بن ادم جدو ملک بلخ دا تاجدار اپنے کمرے چایا تے دیکھیا کہ نوکرانی میرے بیڈ تے لیٹی خیال آیا جے کوئی اور ویکھ لوے تے کی سمجھے گا جلاد نو بلا کے آکھیا نو سٹی نو کوڑے مار جلاد نے آ کے سٹی نوکرانی نے جدو کوڑے پہ در پہ مارے تو نیندے خمار چہڑ بڑھا کے اٹھی تے روئی جا رہی چیخا مار رہی انہوں پتہ نہیں کہ میں نے مار کیوں پہندی جدو او دا ہوش سنبھلیا تے کوڑے کھاندے انہوں سمجھ آگئی کہ میں بادشاہ دے بستر تے لیٹ گئی ساں اس واسطے میں نے مار پہ رہی اچانک نوکرانی مارے کھاندی کھاندی روندی روندی ہس پئی ابراہیم بن آدم بادشاہ نے پوچھیا نالے مارا کھانی ہے نالے ہسنی کہنے لگی وے بادشاہ تیرا بستر بڑا ظالم بستر ہے مینوں تے تیرے تے ترس آ گیا میں اس واسطے پہ ہسنی ہوں بادشاہ وقت نے پوچھا ہسن دی وجہ کی ہے کہنے لگی بادشاہ مینوں خیال آیا ہے اس بستر تے 2 گھڑیاں لیٹیاں اینی مار پئی ہے تیرا کی بنے گا تو تے ساری زندگی گزاری کہنے لگی بادشاہ اے بستر بڑا ظالم ہے 2 گھڑیاں لیٹیے تے اینی مار پہندی تو ساری زندگی اس بستر تے لیٹ دا رہے تیرا کی بنے گا تسی بولے نہیں سبحان اللہ تیرا کی بنے گا تو ساری زندگی اس بستر تے لیٹے ہیں نوکرانی نے گل تے کی تھی پکر بادشاہ دے دل تے چوٹ لگ گئی نوجوانوں جدو رات نو بادشاہ وقت اپنے بستر تے لیٹیا تھا جن نیند نہ آوے ادھی رات تک جاگ دریا راتوں رات ڈھلی تے اچانک چھت تے کسی دے دوڑن دی آواز آئی خیال آیا ادھی رات دا ویلا کہ محل دی چھت تے کسی دی جرت کے بادشاہ دے آرام وچ خلل ڈالے کون ہو سکتا ہے بادشاہ نے کھڑکی کھولی تے گردن باہر نکال کے چھت وال ویکھ کے کہنے لگا کون ہے چھت تو ایک عجیب مخلوق نے نیچے والے ویکھیا تے انہیں آکھیا بادشاہ ابراہیم بن ادم لیٹ جا ساڈا اونٹ گواچ گئے تے او پہ ڈھونڈنے اونٹ گواچ گئے ابراہیم بن ادم بول کے کہنے لگے مت ماری گی کدے زمین تے گواچے اونٹ بھی محلہ بھی چھتاں تے لبے نے اونٹ بھی کدے چھتاں تے چڑھے نے تے او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے ہوں تے چھتا تے نہیں نہ لب دے تے محلہ چے ساؤں کے رب بھی نہیں لب دا جدے نرم بستریاں تے ساؤں کے رب نہیں لب دا ایک اور رات چی شاہ جی دوسری چوٹ دل تے لگ گئی رات جاگ بھی گزر گئی اگلے دن بادشاہ وقت ابراہیم بن ادم تخت بیٹھے تھے وزراء عمراء رؤساء درباری سارے بیٹھے تھے اچانک ایک پھٹے پرانے کپڑے والا درویش محل چایا اس درویش نے اس طرح کر کے محل چوے کے نہ تے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ منو کوئی چنگا نہیں لگا ابراہیم بن تڑپ کے ادم کہنے لگے میرے باپ دادے نے خربہ روپے لگا کے محل بنایا ہے تے بابا تینے مسافر خانہ پہ لگ دے بابا بول کے کہنے لگا بادشاہ غصہ نہ کر منو دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھا دا سی اکھا میرا ابو اکھا باپ تو پہلے اکھا میرا دادا کہنے لگا دادے تو پہلے کہنے لگا میرا پردادا تے درویش بول کے کہنے لگا تیرا پردادا کتھے اکھا وہ تو ٹور گئے اکھا دادا کتھے اکھا وہ بھی ٹور گئے باپ کتھے وہ بھی ٹور گیا تے درویش بول کے کہنے لگا ٹور تو بھی جانا ہے تے جتھے ٹکدا ہی کوئی نہیں کوئی آ رہا کوئی جا رہا ہے انہوں مسافر خانہ نہ آکھاں تو ہور کی آکھاں میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے
کسے دا کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے کسے دا کی زور محمد ایتھے پکے ڈیرے لاوے لو بھائی تیسری چوٹ دل تے لگی بادشاہ دے ابراہیم بن ادم چیخا مار کے رون لگ پہ اپنا لباس پھاڑ کے اتاریا شاہی لباس اتار کے تے فقیرہ والی گدڑی پہن لئی فقیرہ والی گدڑی پہن کے تے محل تو باہر آئے تے موڑ کے ایسا کر کے محل والے کے فرماتے نے جن نے رکھنا رکھ لوے جن نے رکھنا رکھ لوے میں چلے بادشاہ نے محل نو ٹھوکر باری تے آؤ جا کے دریا دے کنارے ککھاں دی کلی پا لئی ابراہیم بن ادم ہن اللہ اللہ کرنے شروع کر دیتی وقت گزر گیا بلائے دی منزلہ تے ہو گئی او جڑا آپ دا وزیر سی انہیں محل رکھ لیا تے او بادشاہ بن گیا ایک دن او جڑا وزیر بادشاہ بنیا او اپنا لشکر لے کے دریا دے کنارے تے گزریا تے ویکھے ابراہیم بن ادم دریا دے کنارے بیٹھے تے دریا دے کنارے بیٹھ کے نہ سوئی لے کے تے اپنی گدڑی پہ سیندے نے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آپ اپنی سوئی نہ گدڑی سی رہے وہ وقت بادشاہ اپنی سواری تو اتر کے زمین تے آیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا سونے ہاں تو میرا بھی بادشاہ تے خاندانی شہنشاہ ہیں تے کتھے محل کتھے شہزادگیاں کتھے بادشاہیاں تے کتھے ککھاں دی کلی تے گدڑی آپ پہ سینہ ہے سونے آ کے رکھا تھا ابراہیم بن ادم نے انہوں تے کوئی جواب نہیں دیتا اپنی سوئی نو دریا بچ سٹیا نالے باز دے کے کہن لگے اے دریا دیا مچھلیوں میری سوئی واپس کرے آج دریا دیا مچھلیاں اپنے لباں دے اندر سونے دیا سوئیاں لکے باہر آئیاں رو کے فرمان لگے سونا تے پیچھے بڑا چھڑے آیا میری لوہے دی سوئی واپس کرے آج او مچھلیاں دی سردار اپنے لباں دے اندر لوہے دی سوئی لکے آئی تے سوئی پھڑ کے فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی بادشاہ رو کے کہنے لگا سونے جس سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی اوہو چنگے جنہ چھنڈ رکھے اس دھوڑوں ہاتھ پلے کسے دن نا فارغ وقت ہوئے تے کسے نہر دے پل تے جا کے بیٹھے آجے تے او جڑا پل دے نیچے تو پانی گزر دے نا انہوں اپنی زندگی دے لمحے تصور کرے آجے تے غور کر کے دیکھی بلا جڑا پانی پل دے نیچے تو گزر جاندہ کدے موڑ واپس آئے بس آج جڑا تیرے سامہ دا بوکھا پہ چل دا جڑا سانس ایک باری گزر جانا مڑ واپس نہیں آنا اس سانس نو غنیمت سمجھ انو تسبیح دے دانے سمجھ ہر سانس نو ہر سانس تے تیرا سانس اندر جاوے تے اللہ باہر آوے تے ہو اس سانس نو ضائع نہ کری نو تسبیح سمجھ کے پھر ایک بار جڑا سانس گزر گیا مڑ واپس نہیں آنا آج ہر نوجوان میں کہتا ہے آسی صاحب میرا دل کرتا میں نمازی ہو جاواں مگر میں کی کرا میرے کو نماز پڑھی نہیں جاتی میرا دل بڑا کرتا کو وظیفہ دو سو کو طریقہ دو سو میں نمازی ہو جاواں یاد رکھو میری ملت نوجوانوں ہر وقت با وضو رہا کرو یعنی جو ہی ٹوائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آؤ 2-4 منٹ لگ دیں اکثر لوگ نماز اس واسطے نہیں پڑھ دے کہ وضو کرنا پینا ہے تو جے وضو ہوئے تو پھر بندے نو آپ ہی حیا آؤندی ہے کہ وضو بھی ہے ویلا بھی ہے پڑھ لے ایک وضو نہ بندہ آسانی نہ 2 نمازاں تے پڑھ سکتا ہے کوشش کریا کرو ہر ویلے با وضو رہا کرو اپنیاں تنہائیاں پاک کرو نیک رو نہیں ہوندہ جڑا لوگاں جو بیٹھ کے نیک ہوئے نیک ہوندہ جڑا کلہ بیٹھا بھی نیک ہوئے صوفیاء فرما دینے اور اہل تصوف نے بھی دسیا اور آج سائیکالوجی والے بھی کہہ دینے
کہ جہاں خیال آوے خواب بھی اودے آندے نے. جے رات نو سون لگیا انڈیا دی فلم تے گانا سن کے سویں گا تے خواب بھی ڈراونے ہون گے. تے جے خیال مصطفیٰ دا لے کے سویں. شاہ جی صوفیہ فرماتے ہیں کہ درود شریف ایک ایسا چین سسٹم ہے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پہلے پچھلا نبی پاک تک پہنچ جاندہ ہے. ایک محفل چ بیٹھے ہیں، ایک مجلس چ ایک نشست چ بیٹھا ہے، انسان درود شریف پڑھدا ہوگا تے فرشتے دی ڈیوٹی ہوندی ہے جو ہی تیرے لمحہ چ درود نکلیا او فرشتہ لے کے مدینے پہنچ جاندا ہے. اگلا فرشتہ کھڑا ہو جاندا ہے کدو پڑھے تے لے کے جاواں. تسی گجر برادری، ورک برادری سارے زمیندار لوگ بیٹھے ہو. اے سنگل چین سنگل جڑا کسے بھی جانور دے گلے چ پاندے ہو، سنگل دی کڑی نال کڑی ملی ہوندی ہے. کتنا لمبا سنگل ہوئے، ایک سرا ہلائیے تے دوسرا بھی ہلدا ہے. راتی سون لگیا کنڈی درود پڑھ کے کھڑکا کے سویا کر، کنڈی مدینے بھی کھڑک جایا کر. غلام پہ یاد کرتا ہے، میرا غلام پہ یاد کرتا ہے. باوضو ہو کے پکیزہ ہو کے سویا کر. انڈیا دیا فلمہ تے گانے سندا نہ سو. کملی والے نے یاد کر کے سویا کر. کوئی رات آوے گی نا کہ تو اٹھ کے آنکھیں گے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیہ کہتے کہتے. اپنی تنہائیاں پاکیزہ کر. موبائل استعمال کر دیو، یاد رکھے نوجوانوں قیامت نو ہتھاں بولنا ہے. اللہ فرماتا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم. اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے. تے اللہ میرے توڑے ہاتھ نو قیامت نو پوچھے بندہ تیرنا کی کردا سی تے ہاتھ نہ کہے دودھ چ پانی پاندا سی، پٹھے بیگانے وڈ لیندا سی. نہیں، جدو اللہ پوچھے نا کہ تیرنال کی کردا سی تے ہاتھ آکھے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی. او جو ویکھدا سا کدے کدے انگلیاں دے تے تیرا ذکر تے محمد تے درود بھی پڑھدا سی. کدی آ بھی تسبیح پڑھنا تیرے قیامت نو ہاتھ تیرے خلاف گواہی نہ دے. اللہ فرماتا بندیا تو میری بارگاہ چ جھک کے توبہ کریا کر. رات نو سون لگے اپنے عملوں دا محاسبہ کر کے سویا کرو کہ اج میں رب دا رزق کنی وار کھادا ہے تے سجدے کنی واری کیتے نے. تسی کہو گے تے صحیح گجر برادری نو تے ورک صاحب نو تے فرحان دے بابا جان نو کہ آسی صاحب نو اج تو فتح بلات لیا تے پینڈے کیڑے پا لیا سجے. اسی تے ایسا کو لچھے دار تقریر سنن واسطے نیٹ بھریا پڑیا ہزاراں تے لکھاں میریاں تقریراں دے نال مینوں ساریاں ہوندیاں نے، ساریاں میں کیتیاں، مگر میں تیرے دل دے دروازے تے اج ٹھوکر لگا کے تے میں دستک دے کے چلیا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. دل دا دروازہ کھول کے رکھیا جے میں پیغام دینا. رات نو سون لگے اپنے سارے دن دے عملاں دی توبہ کر کے سویا کر. کیونکہ کوئی پتہ نہیں اکھ زمین دے اتے بند ہوئے تے زمین دے تھلے جا کے کھلے، قبر چ جا کے اکھ کھلے جدو فرشتے اٹھاون اٹھے حساب دے. کئی ایسے سن جڑے کہتے سن میں آسی صاحب کل تو نماز پڑھنی شروع کر دیں. میں انہوں نے کہتا سا روزے رکھیا کرو، کہتے سن کل رکھیا کراں گا. جنہوں نے امام مسجد کہتے ہیں نماز پڑھیا کر، کہتے ہیں قاری صاحب کل پڑھیا کراں گا. جہاں قبرستان کے اندر ایک چکر لگا کے آؤ، انہاں دی زندگی دی کل آئی کوئی نہ، انہاں دی اکھ زمین تے لگی قبر دے چ جا کے اکھ کھلی ہے، انہاں دی زندگی دی کل آئی نہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے، آپ فرماندے نے دن چڑھیا تے دیگر ویلا تے پنچھی گران آئے محمد تے موت جنا لے جائے. قبرستان بڑے پڑے انہاں دے نال جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دیندے، اور جنہاں دی گردن نہیں سی جھک دی. بابا فرید نے فرمایا سی میں اپنی نو مار کے تے دوویں ہتھیں کوٹ، میں اپنی نو مار کے
تے دویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دویں ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نو مار اے میں کیے کدے غور کیتا جے کسی بندے دی انگلی کٹی جاوے تے پنڈ والے پتہ لین جاواں تے وہ کہندا شکر ہے انگلی کٹی گئی ہے میں بچ گیا لت کٹی گئی میں بچ گیا اکھ نکل گئی میں بچ گیا پتہ لگیا نہ انگلی میں نہ لت میں نہ بازو میں نہ اکھ میں کوئی ہو رہے او مر جائے سمجھ سارا کو جی بچ گیا بول لے ہی نہیں سبحان اللہ میرا جملہ ضائع کر دیا او مر جائے نا وہ جڑی میں سمجھ سبو کو جی بچ گیا وہ میں کیے وہ کوئی مرید گیا نا کسی درویش دی بارگاہ تے جا کے کہنے لگا بابا جی میں نے مرید بناؤ بابا جی نے فرمایا پتر ایک کٹورا پکڑ کاسا پکڑ تے بھیک مانگ کیا ایک سال بھیک مانگ کے آیا تے دروازہ کھڑکایا تے بابا جی فرماتے نے کون کہندا میں فرمایا جے گل نہیں بنی ایک سال بھیک ہور مانگ کے آ وہ کٹورا پکڑ کے گلی گلی تے بوئے بوئے مانگ کے آیا سال بعد آیا تے پھر دروازہ کھڑکایا مرشد نے پوچھا کون کہندا میں فرمایا جے گل نہیں بنی ایک سال ہور جا سال پورا بھیک مانگی مگتا بن بن کے مانگ بانگ کے دروازہ کھٹکایا تے مرشد پوچھا کون کہندا سونیا تو ہی تو ہے فرمایا ہون آ جا جدو میں مر جاوے وہ کو اللہ دے ولی سانا انہاں اپنے لبا وچوں کدے لفظ میں نہیں سی بولیا وہ پیڑ دے کسے منڈے نو پتہ لگا شرارتی سی انہیں آکھا بابے دے لبا چوں میں لفظ میں کڑھا کے چھوڑنا بابا جی مریدین چ بیٹھے تھے وہ کھڑا ہو گیا کہنے لگا بابا جی اے شیطان کی میں بنیا سی او دی ارادہ ایسی ذہنی خیال ایسی کہ شیطان اللہ نے فرمایا سی آدم نو سجدہ کرتے انہیں آکھا سی انا خیر من میں اے دے نالو چنگا میں نو سجدہ نہیں کرنا میں کہنے لگا بابا جی شیطان کی میں بنیا سی فرمایا پتر نماز دا ویلا نماز پڑھو پھر دسنے ہاں نماز پڑھ کے بابا جی نے سلام پھیری تے فرمایا کنے سوال کیتا سی کہندا میں فرمایا انہیں شیطان بنایا سی بس میں اپنی نو مار کے تے دویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دویں ہتھیں لٹ اور میں اپنی نو مار جھک جاؤ دی بارگاہ چنیواں ہو جا اے سفیدے درخت سیدھا ہوندا نہ کڑیا تے جدوں کدے رات نو آندھی طوفان آوے تے ویکھیا سڑک دے اوتے بہت سفیدے ٹوٹے ڈگے ہوندے نے پتہ لگیا جڑی چیز اکڑ جاوے ٹوٹ جاندی ہے تے جنی مرضی طوفان تے آندھی آ جاوے او جڑی گھاس ہوندی ہے او جڑی نکی نکی گھاس ہوندی ہے کدے بھی ٹوٹی ہے کیوں جدوں تیز ہوا چلدی ہے زمین تے لیٹ جاندی ہے سبحان اللہ پتہ لگیا جڑا جھک جاوے بچ جاندا ہے سبحان اللہ جڑا اکڑ جاوے رب دی بارگاہ چ اکڑیا رہے او ٹوٹدا ہے جڑا جھک جاوے بچ جاندا جے بچنا چاہنا تو جھک جا نیواں ہو جا نیواں ہو جا اللہ فرماتا کہ بندیا میری بارگاہ چ توبہ استغفار تے اپنے گناہاں دی معافی منگدا رہیا کر مینوں رب مان جھک جا نبی پاک نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو حضور نے فرمایا رونا نہ آوے تے رون والا منہ ہی بنا لیا کر ایسا نو رونا نہیں ہوندا شاہ جی اے آ جے نا تے کم مجھ بن جاندا ہے کدے غور کیتا جے ویڑے چ 4 5 6 بچے ہون تے جیڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھدی ہے گھر چ چنگا چوکھا بوٹی پکی ہوے نا گوشت پکیا ہوے تو بچہ گھر نہ ہوے تے ماں چنگی بوٹی او دے لئی سنبھال کے رکھ دی ہے تے دیگر بچے اعتراض کرن کہ اما او دے لئی اے چنگی چیز کیوں رکھی تے ماں کہندی او رو پیندا نا پتہ لگ گیا جیڑا روے کم او دا ہی ہوے تو بھی رویا کر اپنی اکھ چ اتھرو سجا اپنے گناہاں تے نادم تے شرمندہ ہویا کر اودی بارگاہ تے جھکیا کر حدیث پاک چاہندا قیامت دا دن ہوے گا تے اللہ ایک گناہگار نو دوزخ دا حکم دے گا او دوزخ ول ٹرے گا اودی اکھ دا وال شور مچا دے گا کہے گا یا اللہ میں دوزخ وچ نہیں جانا میں نہیں جانا میں نہیں جانا اللہ فرمائے گا نو واپس لے آؤ او انسان واپس آئے گا تے اللہ دی اکھ دے وال حکم دے گا تو کیوں رونا ہے او عرض کرے گا کہ یا اللہ میں دنیا تے سنیا سی کہ جدی اکھ وچوں اللہ دے خوف دے نال ایک اتھرو باہر آ جائے تے اودی اکھ دا وال گلا ہو جائے
یعنی مکھی دے پر جنہ اتھرو او دے خوف دا آجے او دوزخ چلے جائے گا. اللہ فرمایا ہاں میرا وعدہ ہے. او آنکھ دا والد کرے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر میں گواہی دینا ایک دن رویا سی ایدی آنکھ وچ اتھرو نکل کے میرے نال لٹکدا رہیا ایدی اتھرو نال میں گلا ہو گیا سا. عرض کرے گا یا اللہ جے انہیں دوزخ وچ جانا مینوں تے معافی دے آ جائے میں تے اتھرو نہ گلا ہو گیا سا. اللہ فرمائے گا بندہ نوں جنت چلا جاؤ او جنت والے ٹرے گا تے معاشر دے میدان تے رولے پے جان گے. دیکھو کڈے بختاں والا ہے اکھ دا وال ہی بچا کے لئی جاندا. او ویکھو اکھ دا وال ہی بچا کے لے گیا جے اکھ دا وال بچا کے لے گیا جے. اللہ فرماتا ہے توبہ کر. کدے غور کیتا ہوئے بندہ توبہ کرے رب دی بارگاہ جھکے نماز پڑھے دل نوں سکون ملدا ہے. اگ پھر گناہ ہو جاوے نا تے شیطان دل چ وسوسہ پاندا ہے ہن کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اج کل توبہ کیتی سی اج پھر گناہ کر لے. اللہ فرماتا بندیا کدھر شیطان دے آنکھیں لگ کے میرا بوہا نہ چھڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا پھر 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 ہو جائے پھر آ جا. جے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے. آ جایا کر جے میرا بوہا چھڑ کے جانے تے کتھے جانے. اللہ فرماتا فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات. اللہ فرماتا گناہاں دی پرچی تے پنڈا دے وچ ایک پرچی تے کاغذ دا ٹکڑا توبہ دا لے کے آویں میں تیرے گناہ ہی نیکیاں بنا دیواں گا. شاجیو کیسا منظر ہوئے گا معاشر دے میدان چ جدوں بندہ گناہاں دے پہاڑ لے کے آوے گا تے انہاں گناہاں دے پہاڑاں وچوں ایک پرچی توبہ دی نکل آوے گی. اللہ فرمائے گا سارے پہاڑ نیکیاں بنا دیو. جڈا وڈا گناہگار اوڈا ہی وڈا نیکوکار. آسان کر کے عرض کرا حضرت عمر فاروق دا دور خلافت ایک نوجوان شراب دی بوتل ہاتھے چ پکڑی شراب دے نشے چ دھت مدینے دی گلی چ جا رہا. کئی نوجوان شراب نو معاذ اللہ علیہ باللہ فیشن سمجھ کے پیندے. میں کتاب اچ پڑھیا کہ شراب اس وقت تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کرے. شراب ادو شراب بندی جدو شیطان پیشاب کر دے. ام الخبائث گناہاں دی ماں ہے. نوجوان شراب دے نشے چ دھت مدینے دی گلی چ جا رہا تے سامنے او حضرت عمر فاروق آ رہے. علامہ صاحب جدو اس نوجوان دی نگاہ حضرت عمر فاروق دے چہرے تے پئی تے او دا نشہ ہی اڑ گیا. انہوں خیال ہے جی حضرت عمر فاروق نے شراب دی بوتل ویکھ لی تے مینوں نشے دی حالت چ دیکھ رہا تے عمر دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق تے نہیں کیتا. انہیں تے گردن اڑا دینی ہے. انہیں دائیں بائیں ویکھیا کو گلی ملے تے دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی. تے تانوں پتہ جدوں بندے نوں کوئی رستہ نہ ملے پھر بندے نوں رب دا راہ ملدا ہے. سبحان اللہ. او بڈھا بابا جڑا 90 سال ہو گئے کدے مسیتے نہیں نہ آیا. جب پتر دھکے مار دے تو نوہاں دھکے مار دیا پھر مسیح پہ آ جاندہ ہے. اللہ فرماندہ ہون بھی آگئے قبول ہے. فیکٹری جو 5 چھٹیاں کر لئیے پکی چھٹی ہو جاندی ہے. اللہ فرماندہ حاضری لگوا جا میں ساریاں غیر حاضریاں حاضری لا دے مانگا. وہ نوجوان نے ویکھیا گلی تے کوئی نہیں. ادھر حضرت عمر فاروق قریب آگئے. انہیں شراب دی بوتل دینا اس طرح کر کے تے چادر لپیٹ لے. ادھر حضرت عمر فاروق قریب آگئے. او دی اکھ چ اتھرو رو گیا آسمان والے کے کہنے لگا کدے آج بچاویں نا آج کدے بچاویں میں توبہ کرنا آج میں عمر دی تلوار کھولوں بچا لے. عرض کردہ نیلی چھت والیا میرے گناہ منا تیرا کی بگڑیا ہے. عرض کردہ یا اللہ کی کرنوں کنڈائی لگ دینے کہ پھلا والے درختانوں پھالی لگ دینے. میں تے گناہ دے کنڈے بیج بیٹھا تو رحمت دے پھلا والا ہے. یا اللہ رحمت دے پھل لئی جا معافی دے دے. رو رو کے عرض کردہ ہے میں انا تے تلکن رشتہ تے کیویں ربے سنبھالا دھکے دیون والے باتیں تو ہاتھ پکڑن والا.
انہیں رو کے جدو توبہ کی تھی نا پکی توبہ توبۃ النصوح ادھر حضرت عمر فاروق نیڑے آ گئے آپ نے پتا سی یہ شراب پیندا عادی یہ شراب پیندا قریب آگے فرماتے ہیں کتھوں آ رہے ہیں ایسی حضرت عمر فاروق دی حیبت دے دل تے چھائی نہ تے دے لبا چو ڈر تے خوف نال نکل گیا کہندا حضور میں دودھ لے کے پیاوندا سا کی لے کے حضرت عمر فاروق فرماتے ہیں دودھ کتھے کہنے لگے جی آ بوتل اچے فرما بوتل تے چادر کیوں لپیٹی حضور دودھ گرم بڑا سی نا فرما چادر کھول اور نالے چادر کھولے تے نالے رو کے آسمان وال ویکھ کے آکھے کدے آج بچاویں نا کدے آج بچاویں لدے کے والے جدو حضرت عمر فاروق نے ویکھا نے چادر کھولی تے نیچے بوتل تے بوتل وچ گرم گرم دودھ حضرت عمر فاروق نے بوتل پکڑی تے ایک واری بوتل وال تے ایک واری او دے ول ویکھ کے فرمان لگے بوتل بھی شراب والی ہے وچ بھی شراب سی پتہ تینوں بھی ہے پتہ مینوں بھی ہے سچی دس کیتا کیا دودھ لے کے دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا کچھ نہیں کیتا دا ترلائی کیتا حضرت عمر نے پھڑ کے انہوں سینے لا لیا فرمایا جو تیری توبہ نے دس دیتا ہے جے سچی توبہ کری ہے جڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دیاں بھی نیکیاں بنا سکدا انجی توبہ کرے تے بندہ انجی انسان دیاں گناہاں دیاں بھی نیکیاں بن جاندیاں پر توبہ سچی کرے روزانہ توبہ کر کے سویا کرو ہن میرے کو دو واقعات نے جڑے مینوں فرمائش ہوئی فرحان دی فرمائش کہ او سنا کے جانا ہے جاگ دے ہوتے سنا دے ہو صبح نماز پڑھو گے انشاءاللہ پڑھے آجے آج انہیں محفظ آئے ہو کدے سویرے فجر ویلے آنے آجو خدا دی قسم چکے کہنا توڑے پیڑ تینی رحمتہ وسن توڑے کل گنیاں نہ جاؤں سویرے مسجد بھی انجا آباد کرے آجے فجر دی نماز پڑھو ساری نماز پڑھے کرو با جماعت پڑھو کہ تسی چاندے ہو توڑے دل تے ویڑے آباد ہو جب ان خدا دا ویڑا آباد رکھو ایڈی سونی تو سا پینڈ والے مسجد بنائی انہوں آباد کرو فرحان نے انٹرنیٹ تے واقعہ سنیا سی اج میں بہت دیر بعد انہیں میں یاد کرایا کہ بھی سنایا جی حضرت دانیال علیہ السلام ایک دن جنگل چ گزرے تھے آپ نے ایک انسانی ڈھانچہ دیکھا ہڈیاں دا ڈھانچہ وہ دے قریب ایک پتھر تے تحریر لکھی ہے آپ نے پڑھی تے تحریر یہ لکھی کہ انہیں لکھیا کہ میں وقت دا بادشاہ ہاں میرا نام ہے سمسام وہ ایک بادشاہ سی جن نے باغ ارم بنایا سی زمین ہوتے باغ ارم انہیں جنت سنی کہ جنت اللہ نے بنائی انہیں آکھا میں بھی زمین تے جنت بنانی ہے خدائی دا دعویٰ کرنے والا کہ انہیں زمین تے جنت بنائی تو دا نام رکھیا باغ ارم سمسام بادشاہ نے لکھیا کہ میں باغ ارم بادشاہ دا بنان والے دا پڑپوتا ماں کہنے لگا میری 1700 سال عمر تے لکھے کہنے لگا میں اپنی زندگی چ 1200 کماریاں لڑکیاں نہ شادی کی تھی 4000 شہر آباد کی تھی بڑی اللہ نے دولت دیتی کہ اتنی لمبی عمر دیتی کہ میں خدائی دا دعویٰ کر بیٹھا کہندا ایک دن میں اپنے لشکر دے نال سے جنگل چ گزر رہا تے میں لشکر تو بچھڑ گیا ہن میری حالت یہ کہ میں 1700 سال عمر پان والا بھکھا مر چلے میرے کو کھاون لئی اس ویلے کچھ نہیں نہ پینے واسطے پانی ہے تے میں مردہ اس پتھر تے تحریر لکھ کے چلیا کہ دیکھو پڑے گا نا تے کہنے لگا کہ میں مردہ لوگوں نے کہہ چلیا کہ آج میرا مردیاں دل پیا کردہ کاش میری کوئی ساری بادشاہی لے لے مینوں ایک گھٹ پانی پلا دے کہنے لگا اس دنیا دی زندگی پہ مان نہ کری ان الانسان لفی خسر انسان گھاٹے چ جا رہے کہنے لگا اس میری ساری زندگی تے بادشاہی دی اوقات ایک پانی دے گھٹ تے مٹھی جواں جتنی بھی دے آج میرا دل کردہ کہ میرے کو سارے موتی تے ہیرے تے جواہرات تے میرے خزانے لے لے مینوں ایک مٹھی جواں دی تے ایک گھٹ پانی دے دے گرامی قدر حضرات دنیا دی زندگی دی آئی حقیقت ہے اللہ فرماتا نو کھیل تماشا سمجھی انہوں کوئی اپنی آخرت نہ سمجھ بیٹھی تیرا اصلی مکان کدھر ہو رہے